کر حمد بیان اس رب سیدی جس کل کائنات بنائی، کر حمد بیان اس رب سیدی جس کل کائنات بنائی، میں اس محبوب دا امتی ہاں جدی کل نبیاں تے شاہی۔ محبت ہے تے ذرا بول، حضور پیار ہے تے بول، میں اس محبوب دا امتی ہاں جس کل کائنات بنائی، تے سرکار دی کل اصحاب نو مندا، سرکار دے کل اصحاب نو مندا، چولا رادا شیدائی، میں نوکر آل رسول دا طاہر جنہ کربل جان لٹائی۔ بولو بولو بولو، میں نوکر آل رسول دا طاہر جنہ کربل جان لٹائی، پڑھ پاک درود حضور نور دے۔ بولو ذرا بن کر بولو ماشاءاللہ، پاک درود حضور نور دے، میں نات حضور دی پڑھدا، تے ہو جا غرق حضور دے عشق دے وچ تا ذکر حضور دا کردا، تے سرکار دی پاک محبت نو سرکار دی پاک محبت نو او تیرے خالی دل وچ بھردا، موتی حب رسول انور دے طاہر محفل تے نچھاو کردا۔ اچھی آواز نال سانے کوئی نہیں جگتے، سانے کوئی نہیں جگتے زی شان آقا، مدح سرہ قرآن آقا، سانے کوئی نہیں جگتے زی شان آقا، مدح سرہ قرآن آقا، مدح سرہ قرآن آقا، سانے کوئی نہیں جگتے زی شان آقا، مدح سرہ قرآن آقا، چرائے۔ آواز کیوں نہیں آ رہی؟ بولو نا، فلیل زلفات وضحا چرائے، وضحا چرائے، وضحا چرائے، زلفا نورات یکم کھڑا سویرا ہے، زلفا نورات یکم، زلفا نورات یکم، زلفا نورات یکم کھڑا سویرا ہے، سارا ہی بدن صاف سبحان اللہ، بلند آواز سے آمد حضور دیے الحمدللہ، او چن چڑیا
اٹھی کرن جنورے نبوت دی کے سر دے قصر چوں پار ہو گئی تے بتخانیاں وچ ہویا لرزہ تاری پریشان سب قوم کفار ہو گئی پیاں تھما ہر جا سائیں طاہر ہر جا سرکار سرکار ہو گئی سبحان اللہ باہر آیا جگتے باہر آیا سبحان اللہ شکر گزار ہے جہان نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ شان مصطفیٰ عظمت صحابہ عظمت صحابہ شان اہل بیت شان اہل بیت شان اولیاء اللہ علماء دیوبند نعرہ تکبیر کیتا دیدار سارے نبیاں زمین دے اقبال صاحب ساڈا بڑا پیارا یار دوست ہے تے سریلا بھی ہے مطلب سمجھو یہ سمجھتا ہے کیڑا راگ ہے اچھی کہو سبحان اللہ کیتا دیدار سارے نبیاں زمین تے زمین تے زمین تے کیتا دیدار سارے نبیاں زمین تے نبیاں زمین تے آقا میرا عرش بری تے آقا میرا عرش بری تے خدا اللہ پاک میں زبان آقا دا بولو بولو مہربانی کرو بولو میرا عروج نو آنکھ ذہن آئی جت عروج دی حد دے اقبال صاحب میرا عروج نو آنکھ ذہن آئی جت عروج دی حد دے اس بے حد اس لا حد احد نے صدیہ کہ سج سج کے احمد عقیدہ بڑا رے احمد احمد اپنی تھا اور اپنی تھا دے بس طاہر سونا ایک رب تو گھٹ کونین تو عظمت بک سارے بولو تاپڑ اس کے رسول نے مظاہرہ کر کام پڑسا عرب کرنا کہ اقصا دے وچ مرسلین تے نبی اقصا دے وچ مرسلین تے نبی ہیں مرسلین تے نبی ہیں مرسلین تے نبی ہیں آقا ہے امام سارے نبی مقتدی آقا ہے امام سارے آقا ہے امام سارے آقا ہے امام سارے نبی مقتدی ہیں انبیاء نے سنیا بیان آقا نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ امامت مصطفیٰ امامت مصطفیٰ شان صحابہ شان اہل بیت شان اولیاء اللہ نعرہ تکبیر سبحان اللہ نہ کہو کر دے سلام جنو حجر و شجر بھی اچھی بولو سیرت حلبیہ دے وچ میں پڑھے کہ حضرت عباس راوی ہیں حضور دے چاچا کہ رات دا ٹائم ہے میرا گزر ہویا میرا شہزادہ پنگھورے دے اندر ہاں رات دی چودویں آئی چند دی بادشاہی آئی چند شباب توجہ میرے وال توجہ حضور چھولے امی اشارہ کر کے چند نال کھیل دے پہان
چند نال گفتگو پہ کردے ہیں ایویں اشارہ کردے ہیں ایویں تے چند بلدا ہا ایویں کردے ہیں تے چند ادھر ٹر ویندا ہا ایویں پھرے دے ٹرے دے رہ کر چند کو آنکھوں چھت کے ذرا سبحان اللہ اے میرا عظمت والا نبی ادرک کر دے سلام جانو حضر و شجر بھی حضر و شجر بھی حضر و شجر بھی ہر نیند وانگو دیوانے جانور بھی ہر نیند وانگو دیوانے جانور بھی